ہاں میں تینوں صحیح مسلم دی حدیث سنا دیا. امام کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا, میرے آقا فرماندے نے صحابہ جدو جہنم اپنا سانس اندر لے کے جاندی ہے دنیا اتے سردی آ جاندی ہے, تے جدو جہنم اپنا سانس باہر کٹ دیے دنیا اتے گرمیاں دا موسم آ جاندا ہے. جدو جہنم اپنا سانس باہر کٹ دیے نا ادو دنیا اتے گرمی آمدی ہے. حضرات اے سانس جیڑا ہے اے انسان ایک سانس اندر لے کے جاندا ہے پھر اس سانس نو باہر کٹ کے لے آندا ہے کنیا کو چر لگتا ہے بڑی حد ہے. ایک سانس لین تے جو بندہ تسلسل نال سانس لیندا ہے شاید ہے جو 2 سیکنڈ لگن سانس اندر جا کے باہر آن تے. یار اندازہ کرو 6 مہینے تقریباً سردی رہندی ہے معمول دے مطابق اگر ویکھیے 6 مہینے گرمی رہندی ہے بلکہ گرمی تے بڑھ جاندی ہے. یار دسو جیدہ سانس 6 مہینے تک باہر نکلدا رہندا ہے وہ جہنم کتنی بلند ہے, او دا گڑا کتنا بڑا ہوئے گا. تو حضرات آئیے اتنے بڑے گڑے واسطے کوئی تیاری کر لئیے. اتنے بڑے گڑے واسطے حضرات اسی سوالات بھی بڑے کرنے ہیں, دنیا داری بھی بڑی سمجھنے ہیں, حضرات دیگر معاملات بھی بڑے سمجھنے ہیں, لیکن یہ دے بارے کدی غور نہیں کیتا. ایک صحابی نا نبی علیہ الصلوۃ والسلام دے کول آیا آ کے آندا اللہ دے نبی میں سوال کرنا چاہنا. فرمایا کر. اللہ دے نبی دسو تے صحیح قیامت کدوں آئے گی؟ سونیو قیامت کدوں آئے گی؟ تے نبی علیہ السلام نے پتا جے کی سوال, نبی علیہ السلام نے بجائے اس دے کہ جواب ارشاد فرمان دے نبی پاک نے سوال تے سوال فرما دیتا اے جڑا میرے تواڈے واسطے بھی جے. نبی پاک فرمان دے نے یار میرے کولو قیامت دا تے پوچھ رہے ہیں. نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده والرسول. أما بعد فإن خير الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
رب زدني علما رب زدني علما ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين والفجر وليال عشر والشفع والوتر ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے، جو اس پوری کائنات دا خالق و مالک رازق داتا گنج بخش رنج بخش غریب نواز اولاداں دین والا بگڑیاں بنان والا حاجتاں پوریاں کرن والا شفاواں دین والا بغیر تھماں دے آسمان ٹکان والا پانی تے زمین نو کھلار کے اس پوری کائنات دا نظام چلان والا ہے۔ ان گنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء امام الرسل ساقی کوثر خاتم النبیین میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ معزز سامعین و سامعات، گزشتہ جمعات دے اندر اللہ پاک دی توفیق خاص اور والدین دیاں دعاواں نال ابراہیم علیہ السلام دی ازمائشاں صبر اور جس طرح اللہ تعالیٰ نے انہاں نو ازمایا انہاں دی سیرت دے حوالے نال بہت ساریاں باتاں تساں احباب دے گوش گزار کیتیاں۔ اج دے خطبہ جمعۃ المبارک اندر اللہ پاک دی توفیق خاص نال ذوالحجہ دا مہینہ شروع ہو چکا ہے، اج یکم ہو چکی ہے۔ حضرات، یہ جڑے 10 دن نے پورے سال دے دن مل کے بھی انہاں 10 دنوں دا مقابلہ نہیں کر سکتے۔ اللہ پاک نے اس قدر انہاں نو شان والا عزت والا مقام والا بنایا ہے، اور اللہ تعالیٰ نو پورے سال دے اندر کسے دن اندر بھی کیتی نیکی اتنی محبوب نہیں جتنی انہاں 10 دنوں دے اندر کیتی نیکی اللہ نو محبوب ہے۔ یعنی کہ اس قدر اے بابرکت دن نے، اللہ پاک نے انہاں 10 دنوں دی قسم اٹھائی ہے قرآن اندر کہ مینوں قسم ہے انہاں 10 راتاں دی۔ حضرات محدثین مورخین نے لکھے ہے کہ اللہ پاک نے جنہاں 10 راتاں دی قسم اٹھائی ہے او دے تو مراد ذی الحجہ دے 10 دن نے۔ انہاں 10 دنوں دی طرف اشارہ ہے۔ حضرات، سوال پیدا ہوندا ہے، ذوالحجہ دے اے دن بہت عظمت اور مقام والے نے، ادھر رمضان المبارک دا آخری عشرہ بڑی برکت والا ہے، بڑے فضائل نے، بڑی اللہ پاک نے شان عطا فرمائی ہے۔ تو حضرات محدثین نے اے بارے اے بات لکھی ہے کہ رمضان المبارک سارے دا سارا ہی برکتاں والا ہے، رحمتاں والا ہے، مغفرت دا مہینہ ہے، لیکن اے جڑے 10 دن نے نا، رمضان المبارک دیاں راتاں افضل نے تے او دے 10 دناں نالوں اے 10 دن افضل۔ یعنی کہ
رمضان دا جڑا آخری عشرہ ہے، آخری 10 دن نے، کیونکہ وہ دے اندر راتاں موجود نے، وہ دے اندر لیلۃ القدر ورگی رات موجود ہے۔ اس وجہ تو اللہ تعالیٰ نے رمضان دے آخری عشرے نو اینا 10 دناں نالوں افضل بنایا ہے، لیکن جڑا آخری عشرہ ہے نا رمضان دا، او دیاں دناں نالوں اے جڑے 10 دن ذوالحجہ دے نے زیادہ عظمت والے۔ تو حضرات آئیے، نبی علیہ السلام 9 روزے رکھیا کر دے۔ یوم عرفہ دا بھی نبی علیہ السلام روزہ رکھ دے، سوائے حاجیاں دے بقیہ جتنے مسلمان موجود ہندے اور روزے رکھ دے، اور یوم عرفہ دا روزہ بھی رکھ دے۔ تو حضرات آئیے، انہاں 10 دناں دی فضیلت سمجھیے کہ اللہ تعالیٰ نے کتنی انہاں نو شان اور عظمت عطا فرمائی ہے۔ انہاں 10 دناں دے بارے نبی علیہ السلام نے کی ارشاد فرمائے نے۔ اے جڑے 10 دن نے حضرات، انہاں اندر کیتی گئی نیکی کس قدر اجر دا باعث بندی ہے۔ انہاں 10 دناں دے اندر انسان نو کس قدر کوشش اور لگن ہونی چاہیے۔ اور حضرات یاد رکھیے، اگر انہاں 10 دناں دے اندر کیتی گئی نیکی تمام سال دیاں دناں نالوں افضل اور زیادہ محبوب ہے اور زیادہ اجر اور ثواب ہے، ایدہ الٹ انج سمجھیے کہ انہاں 10 دناں اندر کیتے گناہ دا بھی پھر اتنا ہی گناہ ہے۔ جڑا بندہ غلطی کردہ ہے، گناہ کردہ ہے نا، انہوں پھر او دا اجر بھی دگنا ملے گا، جس طرح نیکی زیادہ ڈبل ہو جاندی ہے، نیکی دا اجر زیادہ اللہ دے ہاں۔ اسی طرح جے اے حرمت والا مہینہ، اللہ تعالیٰ نے اس مہینے نو حرمت والا بھی بنایا ہے۔ جنہ 4 مہینیاں دا حرمت والیاں دا ذکر ہوندہ ہے، انہاں اندر ذوالحجہ دا مہینہ بھی شامل ہے۔ حضرات، اے حرمت والیاں مہینے اندر اس وقت دی اینی پاسداری ہوندی، لوگ جڑے یہود و نصارہ نبی علیہ السلام دے دور اندر بھی اردہ گرد رہا کر دے، مکے دے اردہ گرد رہندے، مدینے دے اردہ گرد رہندے، یا انج کہہ لو عرب دی زمین اتے رہا کر دے، انہاں نو بھی اس بات دا علم ہویا کردہ کہ اے حرمت والا مہینہ ہے، اے دے اندر مسلمان قتال نہیں کر دے، اے دے اندر مسلمان جناب والا لڑائی جھگڑے نہیں کر دے، اے دے اندر مسلمان کسے طرح دا میدان نہیں سجان دے، اے دے اندر مسلمان کسے دے نال زیادتی نہیں کر دے، اے دے اندر مسلمان بدلے نہیں لیندے، اے دے اندر مسلمان کسے تے تبرہ نہیں کر دے، اے دے اندر مسلمان کسے دی پگڑی نہیں اچھال دے۔ انہاں حرمت والے مہینے دے اندر مسلمان تلوار اٹھا کے دشمن دے مقابلے اندر بھی میدان قتال نہیں سجان دے۔ حضرات یہود و نصارہ نو بھی پتہ ہویا کردہ، آئیے اسی انہاں مہینیاں تو کس قدر غافل ہاں۔ حضرات مسلمان اسی ہیں، دین والے اسی ہیں، آخری پیغمبر دی امت اسی ہیں، حرمت والے مہینے سانو ملے نے، ترتیب والے مہینے سانو ملے نے۔ حضرات لیکن اے دے اندر جھوٹ بھی وجد ہے، اے دے اندر زنا کاریاں بھی ہوندیاں نے، انہاں دے اندر شراب نوشیاں بھی ہوندیاں نے، انہاں دے اندر حق تلفیاں بھی ہوندیاں نے، انہاں دے اندر پگڑیاں بھی اچھالیاں جاندیاں نے، انہاں حرمت والیاں مہینیاں دے اندر حضرات عزتاں بھی پمال کیتیاں جاندیاں نے، انہاں حرمت والیاں مہینے اندر ڈاکے بھی ڈال دے نے، انہاں حرمت والیاں مہینے اندر جھگڑے بھی موجود نے، تبرہ بازیاں بھی موجود نے، زبان درازیاں بھی موجود نے۔ حضرات انہاں حرمت والیاں مہینے دے اندر قتل و غارت بھی موجود ہے۔
اتنے لڑائی جھگڑے بھی موجود نے، ناراضگیاں بھی موجود نے۔ تو حضرات آئیے اج سانو اس بات دی فکر کرنی چاہیے کہ جنہ مہینے اندر اللہ تعالی نے لڑن تو منع فرمایا، جناب والا فساد کرن تو منع فرمایا، ہر قسم دا گناہ کرن تو اللہ نے منع فرمایا۔ حضرات اج سانو انہاں حرمت والے مہینے اندر انہاں چیزاں تو باز رہنا چاہیے۔ حضرات آئیے ذرا غور کر دے جانا کہ اللہ پاک نے انہاں 10 دنوں نو کی فضیلت عطا فرمائی ہے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، حضرات اللہ پاک نے قرآن اندر قسم اٹھائی ہے، فرمایا والفجر ولیال عشر والشفع والوتر۔ اللہ پاک نے قرآن پاک اندر انہاں 10 دنوں دی قسم اٹھائی ہے، فرمایا سانو قسم انہاں 10 راتاں دی۔ حضرات محدثین نے لکھے انہاں 10 راتاں تو مراد ذوالحجہ دے 10 دن نے۔ اللہ پاک نے کتنے لوگوں ایمان والے دسو تے صحیح ہے یار، اللہ تعالیٰ ساڈے نال اونج بھی خطاب کرن تے سانو قبول ہے، والا ساڈے بھی چوکیڑا بندہ ہے جڑا اللہ دے کیتے گئے خطاب تے ایمان نہ لے آوے۔ مطلب کہ اللہ ویسے بھی کوئی گل کر دین، ویسے بھی اللہ کوئی بات ارشاد فرما دین، ساڈا ایمان ہے، یقین ہے، لیکن اللہ نے قسم اٹھائی ہے۔ حضرات اللہ پاک نے انہاں 10 دی قسم اٹھائی ہے، یعنی کہ اے بڑے باپ برکت نے، بڑی شان والے، بڑی آن والے۔ عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ صحیح البخاری ہے، عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کر دے، اے کائنات دیو لوگو، اے جڑی اللہ نے قسم اٹھائی 10 راتاں دی، اے دے تو مراد اسی ذوالحجہ دے 10 پہلے 10 دن مراد لیا کر دے۔ نبی علیہ السلام ذوالحجہ دے 10 دن مراد لیا کر دے۔ حضرات اس قدر اے عظمت تے شان والے دن نے، فرمایا وَذْكُرُوا اللَّهَ فِي أَيَّامٍ مَّعْلُومَاتٍ، ایام العشر۔ اللہ تعالیٰ اپنے بندیاں نو تقید پہ فرماندے نے، اللہ تعالیٰ اپنے بندیاں نو متوجہ کر رہے نے، فرمایا اے جڑے گنتی دے گنے چنے دن نے، انہاں دے اندر خوب محنت کرنی ہے، انہاں اندر دل بھر کے نیکیاں کرو، انہاں دے اندر زور لا کے نیکیاں کرو، کیونکہ کائنات رب نو پورے سال اندر کسے دن دی بھی نیکی نہیں چنگی نہیں لگ دی، اللہ تعالیٰ نو کسے دن کی نیکی نہیں محبوب نہیں، جتنی نیکی پسند اللہ نو انہاں 10 دن اندر کیتی ہے۔ حضرات انہاں 10 دن اندر کیتی گئی نیکی جس قدر اللہ نو پسند ہے، حضرات آمینہ دے لال علیہ السلام انہاں 10 دناں دا روزہ رکھیا کر دے۔ حضرات حضرت جابر رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے لوگو رمضان الصحیح الجامع دی روایت ہے، فرماندے نے دنیا دے جتنے بھی دن نے، جتنے بھی ایام نے، انہاں سارے دناں تے راتاں نالو سب نالو افضل دن ذوالحجہ دے، اے جڑے پہلے 10 دن نے نا، انہاں دی اللہ نے بڑی شان بنائی ہے۔ فرماندے نے اسی رمضان دیاں آخری عشرے دیاں راتاں سارے سال دیاں راتاں نالو افضل سمجھ دے، اور ذوالحجہ دے 10 دن پورے سال دے دنوں لیل و نہار نالو افضل سمجھیا کر دے، یعنی کہ اے سب نالو افضل تے فضیلت والے۔ حضرات آئیے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم، آمینہ دے لال علیہ السلام نے فرمایا، حضرات عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ روایت دراوی نے فرماندے نے کائنات دے لوگو رب
العالمین نو کوئی عمل اتنا چنگا نہیں لگدا جتنا عمل او چنگا لگدا ہے جیڑا عمل انہاں 10 دناں دے اندر کوئی مسلمان کردا ہے۔ اے نوجوانوں، میرے بزرگوں، حضرات بچیو، گل سنیا جے، اے نیکی چاہے چھوٹی ہووے چاہے بڑی ہووے، نیکی نو کدی حقیر نہ جانے آنجے۔ حضرات قیامت دا دن ہوئے گا، کسے بندے نو ایک چھوٹی جی نیکی دی ضرورت پہ گئی، ساری دنیا پھر چھڑے گا، رشتہ دار کنگائے، رشتہ داریاں پھول لوے گا۔ اے کائنات والے، کوئی بندہ ایک چھوٹی جی نیکی دین تے راضی نہیں ہوئے گا۔ اس واسطے کوئی بھی نیکی ہوئے، چاہے رستے اندر پئے پتھر نو اٹھا کے سائیڈ تے کرنا ہے، چاہے رستے اندر کوئی کانٹا پیا اٹھا کے سائیڈ تے کرنا ہے، چاہے رستے اندر کوئی ایسی چیز پئی ہے جدے تو کوئی گر سکتا ہے، انہوں اٹھا کے سائیڈ تے کرنا بھی نیکی ہے۔ حضرات رستے اندر چل دیاں پھر دیاں ویکھیا کرو، چھوٹیاں چھوٹیاں نیکیاں بھی لب جان تے چھڑنیاں نہیں۔ اے سونیاں چویں دیوی نیکی لبے جلدی نال کر لینی ہے، نیکی کرن اندر تاخیر نہیں کرنی۔ حضرات آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم، عبداللہ بن عمر بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ بھی یہ روایت بیان کر دینے، فرمان دینے لوگوں نیکیاں افضل نے انہاں 10 دناں دیاں، اللہ نو نیکیاں چنگیاں لگ دیاں نے انہاں 10 دناں دیاں۔ حضرات بارہا مرتبہ حدیث موجود ہے، بارہا مرتبہ کے کتب سیاستہ اندر دیگر حدیث دیاں کتاباں اندر حدیث موجود ہے۔ صحابہ کرام بڑی لگن رکھیا کرتے انہاں 10 دناں دے نال، صحابہ کرام بڑی محبت کرتے انہاں 10 دناں دے نال۔ حضرات صحابی رسول آندے نے کائنات والے ہو، سب نالو اللہ نو پسندیدہ عمل انہاں 10 دناں دے، اللہ نو بڑی چنگے انہاں 10 دناں دے عمل لگ دینے۔ اور حضرات آمینہ دلال علیہ السلام نبی پاک تے جناب والا انہاں 10 دناں دے روزے رکھیا کر دے، انہاں 10 دناں دے روزیاں دا تمام نبی پاک فرمایا کر دے۔ حضرات سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندیاں نے، سیدہ فرماندیاں نے کائنات والے ہو، اے جڑا یوم عرفہ دا دن ہے، 10 ذوالحجہ دا دن جس دن عید پڑھی جاندی ہے، سیدہ عائشہ فرماندیاں نے یوم عرفہ دا دن ہے، سیدہ فرماندیاں نے کائنات دے لوگو، حضرات حدیث بڑی کمال درجے دی، آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم، سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندیاں نے، ماں جی فرماندیاں نے لوگوں پورے سال اندر کوئی دن ایسا نہیں جس دن اللہ جہنم تو اپنے بندیاں نو اس قدر آزادی دین دے ہون، جس قدر اللہ یوم عرفہ دے دن اپنے بندیاں نو جہنم تو آزاد کر دینے، یعنی کہ پورے سال وچوں سب نالوں زیادہ اگر جہنم تو آزادی مل دیئے تے یوم عرفہ والے دن مل دیئے۔ حضرات یوم عرفہ دے دن اللہ پاک جہنم تو آزادیاں دین دینے، اللہ اپنے بندیاں نو اگ کولو دور کر دین دینے، اللہ اپنے بندیاں نو جہنم تو آزاد کر چھڑ دینے۔ اے نوجوانوں آن یارا، او ساگ تو اللہ کولو ہر وقت پناہ منگیا کر، او ساگ نو یاد کریا کر ویرا، کیوں نہیں یاد کردہ او ساگ نو، جیڑی جہنم دیا کس قدر سخت امام کائنات فرمان دینے، لوگو جہنم دے اندر ایک ایسا گڑا ہے جیڑا جہنم دا گڑا ہے تے جہنم کو لو ایک دن اندر کئی مرتبہ اللہ کو لو پناہ منگ دائے، اے اللہ میں نو جہنم تو محفوظ کر لے، ہے جہنم دا گڑا، جہنم اس قدر حضرات برا ٹھکانا ہے، تے امام کائنات فرمان دینے کائنات والے ہو، اس جہنم دا ایندھن یا انسان نے یا جن نے تے یا پتھر نے، حضرات
حضرات سارے گناہگار بھی اس جہنم اندر سٹ دیتے جان۔ اوے نوجوان ویرا آ میں تینوں جہنم دا تھوڑا جنا تعارف کرا دیاں۔ امام کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا، صحیح مسلم دی روایت ہے، جڑی تیری توجہ ہووے تے میں بات سناواں۔ حضرات آمینہ دے لال علیہ السلام صحیح مسلم دی روایت ہے، اے ویکھیا نیچے اے موسم صحیح ہون دی وجہ، موسم صحیح ہون تو 2-4 پہلے دے دن جڑے گزرے نے، حضرات ہر بندہ باہر نکلن تو پریشان، پنکھیاں دیاں ہواواں گرم نے، نہ اندر اندر سکون، نہ باہر سکون ہے، نہ درختاں دیاں سایاں تھلے سکون ہے۔ حضرات ہر بندہ بے سکون ہے، ہر بندے نو گرمی برداشت تو باہر پہ لگ دیئے۔ نوجوانہ پتہ یہ کا دیاں گرمیاں نے، میں تینوں صحیح مسلم دی حدیث سنا دیاں۔ امام کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا، میرے آقا فرماندے نے صحابہ جدو جہنم اپنا سانس اندر لے کے جاندی ہے، دنیا اتے سردی آ جاندی ہے، تے جدو جہنم اپنا سانس باہر کٹ دیے، دنیا اتے گرمیاں دا موسم آ جاندا ہے۔ جدو جہنم اپنا سانس باہر کٹ دیے نا، ادو دنیا اتے گرمی آمدی ہے۔ حضرات اے سانس جڑا ہے، اے انسان ایک سانس اندر لے کے جاندا ہے، پھر اس سانس نو باہر کٹ کے لے ہوندا ہے، کنیا کو چر لگدا ہے، بڑی حد ہے۔ ایک سانس لین تے جو بندہ تسلسل نال سانس لیندا ہے، شاید ہے جو 2 سیکنڈ لگن سانس اندر جا کے باہر آن تے، یار اندازہ کرو 6 مہینے تقریباً سردی رہندی ہے، معمول دے مطابق اگر ویکھیے 6 مہینے گرمی رہندی ہے، بلکہ گرمی تے بڑھ جاندی ہے۔ یار دسو جیدہ سانس 6 مہینے تک باہر نکلدا رہندا ہے، وہ جہنم کتنی بلند ہے، او دا گڑا کتنا بڑا ہوئے گا۔ تو حضرات آئیے اتنے بڑے گڑے واسطے کوئی تیاری کر لئیے، اتنے بڑے گڑے واسطے حضرات اسی سوالات بھی بڑے کرنے ہیں، دنیا داری بھی بڑی سمجھنے ہیں، حضرات دیگر معاملات بھی بڑے سمجھنے ہیں، لیکن یہ دے بارے کدی غور نہیں کیتا۔ ایک صحابی نا نبی علیہ الصلوۃ والسلام دے کول آیا، آ کے اندر اللہ دے نبی میں سوال کرنا چاہنا، فرمایا کر۔ اللہ دے نبی دسو تے صحیح قیامت کدو آئے گی؟ سونیوں قیامت کدوں آئے گی؟ تے نبی علیہ السلام نے پتا جے کی سوال، نبی علیہ السلام نے بجائے اس دے کہ جواب ارشاد فرمان دے، نبی پاک نے سوال تے سوال فرما دیتا، اے جڑا میرے تواڈے واسطے بھی جے۔ نبی پاک فرمان دے نے یار میرے کولو قیامت دا تے پوچھ رہے ہیں، دس اس قیامت واسطے تیاری کی کیتی ہے؟ کوئی ہے ہی پلے او قیامت دا دن ویکھن واسطے؟ ویرا اے زندگی دے لذت دے 4 دن نے، گھومدیاں پھردیاں نہ گزار دئیے، لذتاں اندر ضائع نہ کر دئیے۔ حضرات آئیے جتے ہمیش رہنا ہے، ہمیش رہنا ہے، آئیے او دی تیاری کیجئے، او یار 5 وقت دی نماز دی پابندی کیجئے۔ حضرات اپنی سیرت اور صورت نو پیغمبر وارا بنانے دی کوشش کیجئے۔ آج اسی جناب والا دمبے پہ خریدنے ہیں، آج اسی بڑے جنور پہ خریدنے ہیں، کادے واسطے قربانی دینی ہے، اللہ دے رستے اندر قربان کرنا ہے۔ حضرات یاد رکھو جیڑی قربانی دے متعلق حکم استطاعت ہے تے کر لے ورنہ چھڑ دے۔ حضرات او دے واسطے اسی پوری ایڑی چوٹی دا زور لانے ہیں، لیکن جڑے فرائض دے ولے اللہ دا مؤذن، اے جناب والا مؤذن رسول، مؤذن جڑا 5 وقت نماز دی طرف کامیابی دی طرف فلاح دی طرف حضرات نیکی دی طرف دعوت دیندے، اسی کیوں نہیں ہوندے؟ حضرات ایتھے یاد رکھیے، اج کچھ کڑویاں باتاں بھی سماعت فرمائیے، محدثین مورخین دے بارے میں پڑھیا، یقین مانیے میرے رونگٹے کھڑے ہو گئے۔ محدثین دا موقف اے ہے جڑا بندہ پکا ٹھکا بے نماز ہے، اگر کوئی اجتماعی قربانی کرنا چاہتا ہے بے نماز نو وچ شامل نہ کرے، جڑا بندہ
بندہ بے نماز نو شامل کردا ہے بے نماز دی اپنی قربانی نہیں ممکن ہے او دی مداخلت دی وجہ تو دجیاں دی بھی قبول نہ ہوئے حضرات محدثین اتوں تک بات فرماندے نے اس واسطے ویرا آ نماز والا بن جائیے دین والا بن جائیے اسلام والا بن جائیے پہلو ایک قربانی دین تو پہلو اپنی خواہشات دیاں قربانیاں دئیے انہاں دنبیاں تے گردناں تے چھریاں چلان تو پہلو اپنی جسمانی لذتاں تے چھریاں چلائیے حضرات آئیے ذرا غور کر دے جانا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے حضرت عبداللہ بن کرت رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے لوگو اللہ تعالیٰ نو سب نالو افضل دن جیڑا ہے اے یوم عرفہ دا دن ہے اللہ دے نزدیک سب نالو افضل دن یوم عرفہ دا ہے او دے نالو بعد اندر جدہ نمبر ہے او یوم القر ہے حضرات یوم القر کنو کیا جاندہ ہے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دیگر صحابہ کرام تو مروی ہے فرماندے نے یوم القر تو مراد اسی عید تو اگلا دن لیا کر دے فرماندے نبی پاک علیہ السلام نے فرمایا ہے سب نالو افضل قربانی پہلے دن دی او دے تو بعد یوم القر دی صحابہ فرماندے یوم القر اگلے دن نو دوسرے دن نو کیا جاندہ ہے حضرات اج ساڈے اندر معمول ہے جس بندے نے 2-3 قربانیاں کر رہی ہیں پہلی ایک دن پھر ایک دوسرے دن پھر تیسرے دن ویرا اے تینو ترتیب لانی تیرے تے کوئی فرض واجب نہیں اگر تیرا دل کردہ ہے تو ساریاں پہلے دن کر لے کیونکہ سب نالو زیادہ قربانی محبوب اللہ نو پہلے دن دی سب نالو زیادہ اجر و ثواب پہلے دن دی قربانی دا اس واسطے پہلے دن زیادہ اہتمام کریا کرو اے نوجوانوں بزرگوں نوجوان ساتھیوں آنا خدا را یار اپنی اصلاح کر لئیے اے 10 دن بھی اللہ نے کس قدر شان والے بنائے نے اے 10 دن اللہ پاک نے کس قدر عظمت والے بنائے نے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے کائنات دے لوگو انہاں 10 دناں دے روزے رکھیا کرو جڑا بندہ انہاں 10 دناں دے روزے رکھ دے سال بھر دیاں نیکیاں نالوں بھی زیادہ افضل ہے حضرات نبی پاک نے فرمایا لوگو ذوالحجہ دا مہینہ حرمت والا ہے اللہ پاک نے حرمت والے مہینے اندر دا نمبر رکھے آئے اے بزرگو آؤ میں جو اگلی بات سمجھانی چاہنا ہے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا میرے آقا فرماندے نے جڑا بندہ یوم عرفہ حضرات 9 ذوالحجہ دا روزہ رکھ دائے جڑا بندہ عید تو ایک دن پہلوں دا روزہ رکھ دائے 9 ذوالحجہ دا جڑا بندہ روزہ رکھ دائے آمینہ دلال علیہ السلام نے فرمایا حضرات بہت کمال دی حدیث ہے آئیے میں تینوں بہت حضرات سستا پیکج سنا میں خدا دی قسم اس رب دیاں کریمیاں تو قربان جاواں جس رب نے انیاں محبت اپنی اس آخری امت نال فرمائیاں نے حضرات نبی علیہ السلام نے فرمایا میرے آقا فرماندے نے جڑا بندہ اس دن دا ایک روزہ رکھ دے اللہ 1 سال گزشتہ دے تے 1 سال آن والے دے گناہاں نو معاف کر دیندے جڑا بندہ اس دن دا روزہ رکھ دے نا اللہ تعالیٰ 2 سال دے گناہ معاف کر چھڑ دے نے 1 سال گزرے دے 1 سال آن والے دے اللہ 2 سالاں دے گناہاں نو معاف فرما دیندے نے تو حضرات آئیے اے جڑے مہینے دن سٹارٹ ہو چکے نے انہاں اندر تکبیرات دا اہتمام کیجئے تے پھر دے ٹر دے نماز پڑھ کے مسجد اندر بیٹھ کے حضرات دکان اندر بیٹھ کے تکبیرات پڑھیے حضرات آئیے صحابہ کرام دا معمول کیویں دا ہویا کردا امام کائنات جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ جدو ذوالحجہ دا چند نظر آ جاندا دن شروع ہو جایا کر دے اے دونوں بزرگ بازاراں دے اندر نکل جایا کر دے حضرات بازاراں اندر نکل دے جتھے لوگاں دا رش ہوندا اس طرف نکل جاندے اور بلند آواز دے نال تکبیرات پڑھیا کر دے تاکہ جڑے لوگ اس چیز تو غافل ہو چکے نے انہاں دے کناں تک آواز پہنچے تے تکبیرات پڑھنیاں شروع کر دین حضرات جڑے لوگ اپنے کاروبار اندر مشغول ہو چکے نے انہاں دے کناں تک آواز پہنچے تے وی تکبیرات کہنیاں شروع کر دین حضرات صحابہ کرام دا معمول ہویا کردا آئیے حضرات آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام بھی اپنے گھر والیاں دی طرف میرے آقا مینڈا ذبح کر دے کتے میرے پاک پیغمبر اونٹ بھی ذبح کر دیا کر دے کتے آمینہ دے لال نے 100 اونٹ دی قربانی بھی دیتی ہے نوجوان ویلا قربانی دا مقصد سمجھیا جے حضرات قربانی دا مقصد ہے نہ میرے رب نو تہاڈیاں کھلاں پہنچ دیاں نے نہ میرے رب نو تہاڈا کوئی گوشت ہی پہنچدا ہے نہ اللہ دی ذات نو تہاڈا بہایا ہویا خون پہنچدا ہے اے سارے پروسیجر دا کوئی مقصد ہے اللہ تہاڈے دلاں نو چیک کرنا چاہندا ہے اللہ تہاڈے دلاں دے تقوی نو ویکھنا چاہندا ہے میرے بندیاں دے دل اندر کس قدر تقوی موجود ہے حضرات ایتھے کچھ میں معاشرے دیاں ایک دو باتاں بھی بیان کر دیاں بہت ضروری نے اج میرے تیرے معاشرے اندر میں پنڈ اندر ویکھیا ہے جدو ایتھوں جائی دے نہ تے جا کے گھروں نکلی دے کوئی ادھروں آواز دیندا مولانا تکبیر پڑھ دے ہو کوئی ادھروں آواز دیندا مولانا ذرا چھری چلا دے ہو اے ویران میرے پاک پیغمبر دی سنت وے کہ بندہ اپنی قربانی اپنے ہاتھ نال کرے کوشش کریا کر اپنے ہاتھ دے نال اپنا جانور ذبح کرن دی خودو دی کھال اتاریا کر لو خون اندر لت پت ہویا کر خودو دا گوشت بنایا کر تاکہ کل میدان قتال اندر کتے تو خون بیندا ویکھے تینو پریشانی نہ بنے نوجوانا تیرے واسطے مسئلہ نہ بنے اس واسطے تمبے دے نال جناب والا خود گوشت بنایا کرو خود دے خون اندر لت پت ہویا کرو حضرات میں جڑی بات سمجھانی چاہ رہے ہیں اے جدو جائی دینا گھراں دے اندر تکبیر واسطے عموماً جدو گھروں نکل دے چھری ہاتھ اندر لے کے نکلی دے جدو گھر داخل ہوئی دے تے تمبے دی طرف بڑی دے ایک سائٹ تو کسے ماں وڈیری دی آواز ہوندی ہے یہاں کسے گھر دے سربراہ دی آواز ہوندی ہے اے مولانا رک جاؤ میں تے صبح دی چھری ہاتھ اندر لے کے بیٹھیاں چھری میں پکڑاواں گی تے پھر قربانی کرنی ہے کوئی آندا مولانا میرا چھری نو ہاتھ لوا دیو یار دا کی مقصد ہے کیا تیرے کلے دی قربانی ہے کیا تو اپنے گھر والے نو تخصیص کر چھڑے ہے اپنے کلے دی قربانی کرنا چاہنا گھر والے نو چھڑ کے ویرا نہ انج دیاں باتاں کریا کر میرے پیغمبر علیہ السلام تے انج دیاں کوئی باتاں مروی نہیں حضرات پھر جدوں تکبیر چلان لگی ہے دمبے دی گردم تے چھری چلان لگی ہے نا اے جناب والا مولانا ویکھیا جے اس چھری دے اوتے 3 کل پورے نے کہ کوئی نہ جے 3 کل پورے کوئی نہیں تے تکبیر نہ پڑھیا جے یار معاشرے اندر اندے تسی بھی باتاں سن دے ہو گے تواڈے علم اندر بھی یہ تنج دیاں باتاں ہوندیاں ہون گیاں مولانا رک جاؤ اے 3 کلاں والی چھری لے لو حضرات یاد رکھو 3 کل ہونا کوئی ضروری نہیں میں تینو ایتھے نبی پاک دی ایک حدیث سناواں امام کائنات ایک یار جیڑا جنگلاں پہاڑاں دے اندر اپنا اونٹ پیا چراندا ہے حضرات اچانک اونٹ نو کوئی مسئلہ بن گیا اونٹ بیمار ہو گیا انج لگدا اونٹ مرن والا ہے حضرات اس نوجوان نے کی کیتا کول چھری کوئی نہیں کول کوئی آلہ کوئی نہیں حضرات کول خنجر نہیں کول کوئی تلوار کوئی نہیں اس نوجوان نے جلدی نال
नाल एक पत्थर उठा के पत्थरां उत्ते रगड़ के नू तेज कीता है। हजरात जाके तकबीर पढ़ के ते ऊंट दे सीने अंदर मार दिता है। खून निकल जांदा है, खून बह जांदा है। हजरात होए जनाबे वाला इत्थे ही ऊंट नू छोड़ के नबी पाक दे कोल आंदा है। आके आंदा अल्लाह दे नबी जी मैं कुर्बानी मेरा एक ऊंट हलाल हो गया है। सोनियो जंगल अंदर मैं ऊंट पे चरांदा सा, अचानक ओनू कोई मसला बनया ते मेरा ऊंट बीमार होया है। सोनियो ने तड़पना शुरू कर दिता, मेरे कोल खंजर कोई नहीं है, अल्लाह दे नबी मेरे कोल तलवार भी कोई नहीं है, सोनियो मेरे कोल कोई छुरी भी कोई नहीं है। कायनात दे सरदारा मैं एक पत्थर उठा के ओदे नाल मार के खून बहा छड़िया है। सोनियो दसो ओ ऊंट हलाल के कोई ना है। मेरे आका फरमांदे ने सहाबिया नाहर कर छड़ियाई, खून बहा छड़ियाई, ओ तेरे ते हलाल है जिमें दिल कर दई गोश्त खाई जा। सहाबिया तेरे वास्ते हलाल है। नाहर दा माना खून बहाना है, खून नू जानवर दे जिस्म विचों निकालना है। हजरात याद रखिए ये चंद खराबियां साडे माशरे दियां, अल्लाह सानू सब नू महफूज फरमाए। याद रखो जदों भी कुर्बानी करनी है, कुल इन्ना सलाती व नुसुकी व महयाया व ममाती लिल्लाहि रब्बिल आलमीन। अल्लाह की दुआ करो, ए अल्लाह ए कायनात दे बादशाह मेरी जिंदगी, अल्लाह मेरी मौत, अल्लाह मेरी नमाज, अल्लाह ए जड़ी कुर्बानी करना लिल्लाह है, अल्लाह खालिसा तन तेरे वास्ते है, अल्लाह इनू कबूल व मंजूर फरमा ले। तो हजरात इन्हां 10 दिनां दे रोज़ियां दा एहतमाम कीजिए। ये 10 दिन बड़े बरकत वाले ने, बड़ियां शाना वाले ने। इन्हां 10 दिनां दी अल्लाह ताला ने कसम उठाई है, इस वास्ते खुद भी रोज़े रखो, अपने घरां दे अंदर भी रोज़ियां दा एहतमाम करवाओ। अल्लाह को दुआ है अल्लाह सानू सही माने अंदर किताब व सुन्नत नू समझ के ਉਹਦੇ मुताबिक ज़िंदगी बसर करने की तौफीक अता फरमाए। आखिर दावाया अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। इन्नल हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुह वनऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अअमालिना मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिल फला हादिय लहु व अशहदु अन ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु वर रसूल। अम्मा बादु फ़इन्ना खैरल हदीसी किताबुल्लाह व इन्ना खैरल हदी हदी मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम व शर्रल अमूरि मुहदसातुहा व कुल्लु मुहदसतिन बिदअह व कुल्लु बिदअतिन ज़लाला व कुल्लु ज़लालतिन फिन्नार। गुज़िश्ता जुमात के अंदर इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दी सीरत तैयबा तुसी यकीनन समात फरमा चुके हो। ਉਹਦੇ अंदरों कुछ चीज़ां जो ऐस जुमे वास्ते सन, लेकिन वो मौजू थोड़ा तवील हो गया, एक जुमा मज़ीद लै गया, जिदी वजह तो सानू फिर एक मौजू विचों छोड़ना पिया कि इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दी सीरत तैयबा तो सानू मिलदा की है, हासिल की हुंदा है। हजरात याद रखिए, पहली बात नोट कीजिए, सब तो पहलो इंसान दे अमल दी कबूलियत वास्ते ओदा अकीदा तौहीद होना लाजमी है। अगर अकीदा तौहीद नहीं, एक बार नहीं 36 बार भी हज कर आए, अल्लाह नू ओदा कोई अमल कबूल नहीं। मक्के वाले किस कदर हाजियां दी खिदमत करते, उस दौर अंदर सत्तू पिलांदे, पानी का एहतमाम करते, खाने का एहतमाम करते, हाजियां वास्ते की कुछ निसन करते, लेकिन उन्हां दा कोई अमल भी उन्हां दे काम नहीं आया। अल्लाह ने जिहड़ी को अजर जज़ा है सी दुनिया ते दे छड़ी, आखिरत अंदर उन्हां दा कोई हिस्सा नहीं। इस वास्ते अमल दी कबूलियत वास्ते सब तो पहली शर्त इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम वांगू अकीदा तौहीद होना चाहिए। हजरात दूसरी बात,
ابراہیم علیہ الصلوۃ والسلام دی سیرت طیبہ وچوں اے سانو ملدی ہے کہ جدوں کسے دے نال بڑے دے نال مخاطب ہونا ہے ادب نو ملحوظ خاطر رکھنا ہے، ادب نو نہیں بھولنا، اگے چاہے باپ ہے۔ اور ایک بات یہ بھی یاد رکھو، اگر کو بڑا بھی غلطی تے ہو سکتا ہے، یہ ضروری نہیں کہ بڑا بندہ آکھے ہن میں غلطی تے ساں تے چھوٹا میری اصلاح نہیں کر سکتا، دس بھی نہیں سکتا، نہیں، اگر بڑا غلطی تے وے چاہے اپنا باپ ہی غلطی تے وے، باپ دی بھی اصلاح کیتی جا سکتی ہے، لیکن طریقہ وہی جو ابراہیم علیہ الصلوۃ والسلام والا، یا آبا تے ابو جی نرمی نال آہستہ آہستہ دھیمی آواز نال انہاں دا جناب والا اصلاح کیتی جا سکتی ہے۔ اور ابراہیم علیہ السلام دی سیرت جو چوتھی بات یہ سمجھیے کہ اللہ نے اولاد کے ذریعے 80 سال تک آزمایا، پہلا بیٹا 86 سال دی عمر اندر دیتا۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام نے کسے پتھر نو جا کے نہیں آکھیا، ابراہیم علیہ الصلوۃ والسلام نے کسے درخت تلے جا کے نہیں بیٹھے، ابراہیم علیہ الصلوۃ والسلام نے کسے دے جا کے ترلے نہیں مارے، بلکہ صابر اور شاکر رہے، اپنے رب دی رضا تے راضی رہے۔ پھر اللہ نے انہاں دے صبر دا کس طرح مل پا کے اجر دیتا تساں سماعت فرمایا ہے۔ حضرات صابر رہنا ہے، شاکر رہنا ہے۔ اگر کوئی مصیبت پریشانی دکھ آ جاندی ہے، وَإِذَا مَرِضْتُ وَهُوَ يَشْفِي، ابراہیم علیہ السلام دی او بات یاد رکھنی ہے کہ جدو بھی بیماری آئے، جدو بھی پریشانی دکھ آئے، انہوں ٹال سکتا ہے تے عرش والا رب ٹال سکتا ہے، اللہ دے علاوہ کوئی میری پریشانی مصیبت دکھ نو دور نہیں کر سکتا۔ حضرات دیگر جتنیاں بھی چیزاں تسا سماعت فرمائیاں نے، اللہ کو دعا کرو اللہ سنو صحیح معنی اندر کتاب و سنت کے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔